آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت بلال رضی اللہ تعالیٰ ایڈا سا تیرا نیک عمل کرے نہ انہیں ہے اللہ کریم نے میں نے جنت دی سیر کرائیے جنت دے اندر میں نے اگو جتیاں دی آواز سنائی دیتی گئی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبرائیل میکائیل اگو جتیاں دی آواز جنت دے اندر کہہ دیاں دی پئیے ہے وہاں وزیرہ نے عرض کی دی ہے جبریل تے میکائیل آسمانہ دی وزیر حبیب کبریا صلی اللہ علیہ وسلم تھوڑا غلام حضرت بلال رضی اللہ تعالیٰ نو ٹردہ زمین تے جتیاں دی آواز بہشتے پری نیچان دی پئیے کیا عمل کرے نا انہیں دوستوں جھگڑے دی بات ہی نہیں دین دا سمجھن سمجھاون دا نہ ہے آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک وچ اگر حضرت بلال رضی اللہ تعالیٰ دے عمل آپ دی خدمت دے اندر پیٹ تھی دے ہوندے ہیں تو حضرت بلال دو پوچھن دی کوئی لوڑ نہیں حضرت بلال کیرا عمل کرے نہ انہیں حضرت بلال رضی اللہ تعالیٰ عرض کی دی حضرت جیرے ویلے وضو میں نہ ترد ونجے تازہ وضو کر کے تو یا 4 رکعت نوافل تحیت الوضو دی نیت نال پڑھ گھننا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا شاید یا بجے تیری جتیاں دی آواز میں بہشتے بری نہیں سن کے آیا اللہ تنا محبت نال چاون دی درخواست سارے دے سارے نیک کمال کہہ دے درباری پیش تھی نے نا